میری بہنا جینا جینا غیرت مند دا، بے غیرت دی زندگی کوئی زندگی نہیں۔ حجاب دا سودا نہ کر میری یہ بہنا، اپنے پردے دا سودا نہ کر میری بہنا، غیرت تے شرم تے برم دا سودا نہ کر میری بہنا۔ دولتاں جان والیاں چیزاں نے، فیکٹریاں تے جاباں تے تنخواہاں جان والیاں چیزاں نے، میری یہ بہنا گلاب والی نہیں بننا، حجاب والی بننا ہے۔ اللہ برکتاں آپ ہی دے گا، اللہ عظمت آپ عطا کرے گا۔ اللہ پاک نے قرآن پاک اندر اس طرح ایک حیا والی لڑکی دا ذکر فرمایا، وہ دی تفصیل اندر جاواں تے بڑا وقت چاہیدا، میں صرف وہ دی تلاوت کر کے بات ختم کراں گا، ہم جے لوگ بیٹھے ہو ترجمہ سمجھ جاؤ گے نا۔ اللہ اکبر، اللہ خالق کائنات نے ایک حیا والی لڑکی دا ذکر فرمایا، او لڑکی جڑی جناب موسیٰ علیہ السلام نو بڑھان واتی آئی ہے، اللہ سنیا کس انداز اندر آئیے، کرو نکلیے تے کمیں نکلیے، انہیں پردہ کیتا تے کمیں کیتا، انہیں گھونگٹ نکالیا تے کمیں نکالیا، انہیں اوڑنی اوڑی تے کمیں اوڑی۔ فرمایا سنو کائنات دے لوگو، اے جڑی لڑکی اپنے بابل دے گھر دے دروازے جو قدم باہر پہ رکھ دیئے نا، اے دا باہر نکلنا، اے دا آنچل اوڑنا، اے دا پردہ کرنا، اے دا نقاب پہننا، اے دا سکاف پہننا، میں رب نے اتنا پسند لگا، اے تر دی جا رہی ہے تے میں دی ٹور دا قرآن بنا دا جا رہا ہاں۔ فرمایا فجا اتہ احداہما تمشی علی استحیاء، فرمایا ایدہ چلنا میں نو حیا لگا، میں قیامت دیاں کندہ تک دی ٹور نو حیا قرار دیتا۔ اے بنت حوا او چال کتھے گئی ہے، نی میری یہ بہنا او چال آج کدھر چلی گئی ہے، جدو تو ٹور دی سے تیری ٹور تے قرآن بندہ سے، آج تو اگلے چوک چ چلی گئی ہے، تے منڈورا پرفیوم مجھے پچھلے چوک چ سمیلہ پیاں دیاں نے۔ میری یہ بہنا تینوں اپنی ٹور بدلنی پہ گی، میری یہ بہنا تینوں اپنے اسلاف دیاں او خواتین والا اٹھنا پہ گا۔